دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے، دنیا کا واحد چینل ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، اس سچے عقیدے کی خاطر اب مل کر سارے ہاتھ لگے، جذبات لگے، اوقات لگے، پہرے اس پر دن رات لگے، پہرے اس پر دن رات لگے، یہ اہل حدیث کی جمعیت جو یوتھ فورس اور عالمی رکھوال مشن شہیداں کے، یہ ختم نبوت آرمی، یہ ختم نبوت آرمی، میدان سجانا چاہتا ہوں، شاہین کو لڑانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، ختم نبوت ختم نبوت زندہ باد، ختم نبوت زندہ باد، اور حضرات اسلاف کی طرح اس عقیدے کا انشاءاللہ دفاع اور تحفظ کرتے رہیں گے، ایک فتنے کی سرکوبی میں، فتنہ قادیانیت، اس فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے، کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے۔ اب میں دعوت دوں گا ابھرتے ہوئے نوجوان مقرر فاضل نوجوان محترم جناب مولانا حمزہ یاسین یستانی صاحب تشریف لاتے ہیں اور آج کی اس کانفرنس میں اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ محترم جناب حمزہ یاسین یستانی صاحب، نعرہ تکبیر، ہاتھوں کو بلند کر کے نعرہ تکبیر، شان مصطفیٰ، عقیدہ ختم نبوت۔ محترم جناب حمزہ یاسین یستانی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا۔ مختصر حمد و ثنا، درود و سلام تو بعد شہر خوڑیاں دے باشعور غیور ساتھیو، ارد گرد تو آن والیو نوجوانو، میرے تو قبل خطبائی اکرام اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے، میں طالب علم وی احباب زی وکار دے سامنے کچھ گلاں رکھنا چاہنا۔ ماشاءاللہ قائد محترم جناب مولانا یونس حیدری صاحب حفیظہ اللہ تعالی تشریف فرما نے، اور بھی دیگر خطبائی کرام تشریف فرما نے، حضرت زیوکار اج دی اعراض انشاءاللہ الرحمن اسی آمینہ دے لال علیہ الصلات والسلام دی ختم نبوت واسطے وقف کر چکے ہاں،
اور سانو اے امید ہے اللہ پاک سانو اس رات نو وقف کرن دا اجر ضرور عطا کرن گے۔ عقیدہ ختم نبوت حضرات اسلام دے اندر عقیدہ ختم نبوت دی حیثیت اس طرح جس طرح انسان دے جسم دے اندر ریڑھ دی ہڈی دی حیثیت ہے، اگر انسان دے جسم دے وچ ریڑھ دی ہڈی موجود نہیں انسان دا جسم بالکل بیکار ہو چکے ہے، نہ اٹھ کے بیٹھ سکتا ہے نہ کوئی کام کار کر سکتا ہے۔ عقیدہ ختم نبوت دا تعلق بھی اسلام دے نال اسی طرح ہے، جیڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت و رسالت نو نہیں مندا، ساڈی جماعت دا عقیدہ تے مسلک اے وے او دا اسلام دے نال دور دور تک کوئی تعلق نہیں۔ حضرات نبی علیہ الصلوۃ والسلام دی ذات وی آخری، بول کے جواب دیو نبی دی بات وی، نبی علیہ الصلوۃ والسلام دی ذات وی آخری تے بات وی آخری۔ بات کس طرح آخری؟ رب دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہے، اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ الہ العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہے کہ اج دے دن اسی نبی علیہ الصلوۃ والسلام تے اپنے دین نو مکمل کر دیتا ہے۔ اج تک نبی علیہ الصلوۃ والسلام دی زبان چو جو حرف نکلے، آپ دی زبان مبارک چو جو گلاں نکلیاں، وہ ساڈے واسطے دین بن چکی ہیں، وہ دے تے عمل کرنا ساڈے تے واجب ہے، کیونکہ آمینان دے لال علیہ الصلوۃ والسلام اپنی مرضی نال نہیں بلکہ رب العالمین دی مرضی نال بولیا کردے نے۔ نبی آدم علیہ الصلوۃ والسلام تے وہی آندی رہی، نبی موسیٰ نبی عیسیٰ کموں پیش سوا لکھ پیغمبراں تے وہیاں آندیاں رہیاں، لیکن آمینان دے لال دنیا تے آئے، آمینان دے لال علیہ الصلوۃ والسلام آئے، انہاں دیاں گلاں نو رد کر دتا گیا۔ اللہ پاک نے آمینہ دے لال نو اتنی عظمت تے شان دے نال نوازے ہے۔ حضرات ابتدا دے اندر ہی ذوق تازہ کرنا چاہنا بڑے پیار محبت نال کہ سوا لکھ پیغمبراں وچوں رب وکری شان عطا آئی، سوا لکھ پیغمبراں وچوں رب وکری شان عطا آئی، ہر لفظ لفظ ہر لفظ لفظ ہر لفظ شریعت بنیا، جد سونے نے زبان ہلائی، اور میرا پیر جدوں بھی بولے مسجد تو ہی دے اندر آنے والو، میرا پیر جدوں بھی بولے سونا رحمت موتی رولے، سونا گلے ادوں سی کردا جدوں ہوندا سی حکم الہی، ہر لفظ لفظ ہر لفظ شریعت بنیا جدوں سونے نے زبان ہلائی۔ حضرات میرے آقا دی بات وی آلہ، آپ دی ذات وی آلہ، آپ دی نبوت وی آخری، بڑی توجہ دے نال اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہے۔ اللہ فرما دے نے کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا
اللہ ذوالجلال والاکرام نے اس امر دا اعلان فرمایا، اللہ فرماندے نے محبوب سونے اس بات دا اعلان فرما دیو، حضرات سیوا کا توجہ میری طرف رکھیا جے، مہمان ساڈے معزز نے احترام دے لائق نے لیکن توجہ میری طرف، رب دا قرآن پڑھے ہاں ترجمہ کر رہے ہاں، اہلا و سہلا مرحبا، اللہ فرماندے نے محبوب سونے اعلان کر دیو، انہاں لوکاں نو کہہ دیو، یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے کائنات دے لوگو، دنیا جہان دے لوگو، میں تہاڈے ساریاں دی طرف اللہ دا رسول، اللہ دا پیغمبر تے نبی بنا کے بھیجیا گیا، حضرات ذوالوقار اے اعلان صرف مسلماناں نو نہیں ہو رہا، اے اعلان صرف یہودیاں نو نہیں ہو رہا، بلکہ اے اعلان ساری کائنات دے لوگاں نو ہو رہا ہے، اے اعلان صرف گوریاں تے کالیاں نو نہیں ہو رہا، اے اعلان ساری کائنات دے لوگاں نو ہو رہا ہے، آمینہ دے لال سنیا تے آ گئے نے، پچھلے نبی دیاں نبوتاں چھڑ دینی ہیں، پچھلے نبیاں دیاں پیرویاں نہیں کرنیاں، او جنہ نبیاں دیاں پیرویاں کر رہے جے انہاں نو تے خود اعلان ہو رہا ہے، سم جا اکم رسول مصدق لما معکم لا تؤمنن نبی ولا تنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری، انہاں لوکاں نو تے رب خود اعلان فرما رہے نے، اے میرے نبیو، اے میرے آدم، اے میرے نوح، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، میں نبوتاں دے دیواں، شریعتاں دے دیواں، پھر میرا ایک آن والا نبی آ جائے گا، رسول آ جائے گا، تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں، تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں، خودیاں خاص سے اندر آنے والو، رب اپنے نبیاں نو اعلان کر رہنے، اے میرے نبیو، اپنیاں نبوتاں تے شریعتاں چھٹ کے تسی آمینہ دے لال دا تابع دار بن جانے، آمینہ دے لال علیہ السلام دے اس دنیا دے آن تو بعد نبیان دی نبوت نہیں چل سکتی، آدم، عیسیٰ، موسیٰ، نوح، لوط، سوا لکھ پیغمبر دین، انہا نبیان دی نبوت نہیں چل سکتی، انہا نبیان دی شریعت نہیں چل سکتی، بول کے جواب دینا جے، جدو نبیان دی نبوت نہیں چل سکتی تے آج دے اس کانے دجال کذاب کی چوٹھی نبوت بھی چل سکتی، اجے سارے نہیں بولے، پچھلے بھی ہاتھ کھڑے کر کے بولو، ایس چوٹھے نبی کذاب دجال دی نبوت چل سکتی نہیں چل سکتی، کیوں؟ کیونکہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو جامار آیا، نوہ نبی ہن جگتے آ کوئی نہیں، بولو کوئی نہیں سکدا، محمد تے رتبے نو پا کوئی نہیں سکدا، میرے آقا آجان انہ دی نبوت نہیں چل سکدی نہیں چل سکدی، حضرات قرآن پاک دے چند ایک مقامات تسی خطابات کو لومی سنے، آئیے ذرا آقا علیہ السلام دی حدیث مبارکہ، میرے آقا علیہ السلام فرمان دینے، اے میرے صحابہ، میری تمام انبیاء دی مثال اس طرح ہیں جویں ایک بندہ بہت بڑی بلڈنگ تیار کرتا ہے، بہت بڑی بلڈنگ تیار ہو گئی، لوگ ویکھن آ گئے نے، لوگ بلڈنگ نو ویکھ رہے نے، لوگ ویندے نے اس بلڈنگ دے وچ ایک اٹ دی کمی ہے، اگر وہ اٹ لگ جائے ایدی خوبصورتی دے اندر اضافہ ہو جائے گا، آقا فرماندے نے وہ آخری اٹ میں آ تے آنا خاتم نبی، آقا
فرماندے نے او آخری اٹم میں تے میں خاتم النبی شینا میرے تو بعد نبی کوئی نہیں آ سکدا ولیاں دی ولایت تے چل سکدی اے لیکن کوئی نبی آ کر کے اپنی نبوت نہیں چلا سکدا حضرات اے لوگ اٹھ رہے نے نبوت دا دعویٰ کرنے والے اے میرے آقا نے پیشین گوئی کیتی سی نا کہ میرے تو بعد ستائی کذاب دجال آن گے ایک روایت دے اندر آندا اے تی کذاب آن گے جڑے نبوت دا دعویٰ کرن گے لیکن او نبی نہیں ہون گے کیونکہ آخری نبی میں ہاں تے میرے تے نبوت دا دروازہ بند ہو چکے ہیں حضرات سیوکار اے لوگ اٹھ رہے نے نبوت دا دعویٰ کر رہے نے انہاں دی روک تھام ہر مسلمان دے ذمے میں کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نے سوال کرنا ہے تو نبی دی ختم نبوت واسطے کی کیتا فلاں بندہ اٹھیا سی انہیں نبی دی ختم نبوت تے ڈاکا ماریا سی تو کی کیتا تو کی کیتا اے سوال ہونے نے تیرے تے میرے کولوں اج آؤ دفاع ختم نبوت تحفظ ختم نبوت واسطے ایتھوں وعدے کر کے اٹھو اے ختم نبوت واسطے اگر اپنیاں جاناں قربان کرنیاں پیاں تے تیار ہو دونوں ہاتھ کھڑے کر کے اگر اپنیاں جاناں قربان کرنیاں پیاں تے تیار ہو جس طرح میرے قائدین نے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا میرے یزدانی شہید رحمت اللہ علیہ میرے علامہ احسان لئی ظہیر شہید رحمت اللہ علیہ جب تک زندہ رہے نبی دی ختم نبوت دے محافظ بن کے رہے نبی دی ختم نبوت دا دفاع کر دے رہے اوے میرے یزدانی شہید نو تے موت وی آئیے تے آمینہ دے لال دی ختم نبوت بیان کردیاں آئی حضرات سیوکار سلف صالحین محدثین ساڈے آئمہ نے جس طرح آمینان دے لال دی ختم نبوت دی حفاظت کیتی ساڈا وی حق کے اسی آمینان دے لال دی ختم نبوت آپ دی نبوت تے ڈاکے ڈالن والیاں دے منہ بند کریے اج تسی تے میں اگر اے جلسہ نہ وی کرائیے اگر اسی دفاع نہ وی کریے رب العالمین ہے اپنے نبی دا دفاع کرن واسطے اللہ تے ساڈی محبت ویکھنا چاہندے نے اسی نبی دے نال محبت کتنی کرنے ہاں نبی دے نال پیار کتنا کرنے ہاں دعا ہے الہ العالمین سانو نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دی حفاظت اس طرح کرن دی توفیق عطا فرمائے جس طرح نبی دے صحابہ نے اپنی جاناں قربان کیتیاں نبی دے صحابہ نے اپنا تن من دھن قربان کر دیتا انہاں نبی دے صحابہ دے بارے شیر پنجاب مولانا منظور احمد صاحب سنداد نال کیا کردے نے میں اپنی بات نو ختم کراں فرمایا کردے نے اوناں دتیاں نے جاناں نال مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے اوناں دتیاں نے جاناں نال مال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے اوے حبشی نوں ویکھ لو ذرا نہیں جے ڈولیا اگ اتے لیٹ کے وی ہولی نہیں جے بولیا کیسے سانو کنے سانو کیسے سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے وی رتبے کمال دتے نے